أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. آمنت بالله صدق الله مولانا العظيم. الموت تحفة المؤمنون. وقال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پیارے ذوق کے شوق کے نال سارے باواز بلند روشی مارگی نسو اللہم صلی و سلم علی سید و مولانا محمد و بارک و سلم. الصلاة والسلام علیکہ یا رسول اللہ. سارے پڑھ گئے نسو. الصلاة والسلام علیکہ یا رسول اللہ. الصلاة والسلام عليك يا حبيب الله وعلى آلك وأصحابك يا نور الله. اصفن دے ہیں مالک دے اصفن دے ہیں مالک دے جگو جگ تیرات کدی رہ دن. اصا نوکر ہے او مدنی دے جگو جگ تیرات سراج منی رہ دن. اصا خادم ہے او آقا دے جگو جگ تے پاک نبی دا بھی رہ دن. اسا کچھ بھی نہیں ہن کرم انہاں دے جگو کربل دا شبیر آدم. سارے آدم سبحان اللہ. شالا بخت اقبال کمال ہوئی. شالا بخت اقبال کمال ہوئی. اے لج پرور لج پالا رب اکبر محبوب بڑے سرور مخدوم نرالا. اج سن حال کنگال بحالیاں دا. اج سن حال کنگال بحالیاں دا. سائی چن مطلب دے لالا آزاد کبر وچ موڈ کھلاویں. واللیل دے زلف والا او غافل بھولا نہ موت کو. اے دنیا دی شہی چند دیدی ہے غافل بھولا نہ موت کو. اے دنیا کچھ ہوش کر کرنا فخر. اے آقا نہیں چند دیدی ہے غافل بھولا نہ موت کو. اتھو ٹر گئے کوئی اولیاء اوپر کاوٹے کل انبیاء. اتھو ٹر گئے کوئی اولیاء
چند دین ہے کچھ ہوش کر کرنا فخر اے آقا ولی چند دین ہے غافل بھولانا موت کو وچھڑا پھرا ہاچر گئے وہ پچھو مالک علم یہ غلط کتاب لا ریب دل میں عیب کتاب دے اندر تلاوت کیتے دعا کریں تو اللہ پاک نو تہاڈے تے میرے کو عمل کرن دی توفیق عطا فرماوے آقا اے دو جہاں حضرت محمد مصطفی احمد مجتبی صلی اللہ علیہ والہ وسلم دے کروڑاں درود و سلام دے بعد اللہ کریم اپا سارے دی حاضری قبول تے منظور فرماوے پیارے دوستو بزرگو اے عیسیٰ علیہ السلام دی محفل ملک محمد عمران صاحب دی والدہ مائدہ دی اللہ بخش فرماوے اور مغفرت فرماوے اللہ ہونے درجات و بلند و بالا فرماوے اللہ سونے دا قرآن لا ریب دے بے عیب کتاب دے اندر کل نفس ذائقت الموت ہر رین موت دا ذائقہ چکھے اللہ نے چاہے انسان کو 50 سال زندگی دیتی ہے اللہ نے چاہے انسان کو 100 سال زندگی دیتی ہے آخر وال موت آونی ہے جڑا ہی دنیا تے اے او ہندنی وال ونجنا بھی ہے پیارے دوستو اتھا جو چنگے عمل کرے سو تہاڈی قبراں تے پھلاں دے سیرے ہوسن خواجہ نور محمد مہاروی سیدا پیر حضرت نے شاہ کلیم اللہ جہان آبادی رحمت اللہ علیہ اپنی کتاب دے اندر لکھ دین جو مسجد نبوی دا صحن ہے تہاڈا تے میرا لجپال نبی بیٹھا ہے اور صحابہ کرام بھی بیٹھے حضرت سیدنا ابو بکر صدیق صحیح بھی بیٹھے حضرت عمر پاک صحیح بھی بیٹھے حضرت عثمان غنی صحیح بھی بیٹھے حضرت مولا علی پاک کرم اللہ تعالی وجہ الکریم صحیح بھی بیٹھے تمام صحابہ کرام بیٹھے توجہ فرمے سو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ اے میرے دیوانے او ایک وعدہ میں تسارے نال کرے دا تے ایک وعدہ تسا میرے نال کرو صحابہ نے عرض کیتی یا رسول اللہ کملی والے محبوبہ اسا وعدہ کرنو اور تسا بھی وعدہ کرو حضور نے فرمایا تسا فج نمازاں بھی پڑھنی ہے اور قرآن دی تلاوت بھی کرنی ہے جدا رات دا سمجھو 300 دفعہ کلمہ شریف دا ورد کر دے سمجھو اچا کو سبحان اللہ صحابہ نے عرض کیتی یا رسول اللہ کملی والے محبوبہ اسا قرآن دی تلاوت بھی کرے سو اور کلمہ شریف بھی پڑھ سو 5 نمازاں بھی پڑھ سو یا سارا وعدہ تھی گیا حضور تو سارا کیا وعدہ ہے تو حضرت میرا لجپال نبی فرمایا ہے اے میرے صحابہ اے میرے دیوانے سن گلو جدا تہاڈا روح نکل سے جدا تسادا سہ نکل سے گوڈی میری ہو سے سر تسادا ہو سے مسلمانوں میں تارے کنو پوچھنا چاہتا ہوں اگر مسلمانی دنیا کنو ٹر ونے پھرا آوے یا نہ آوے رشتے دار آوے یا نہ آوے جبل محمد مصطفیٰ اس رنگ لگ سے یا نہ لگ سے اللہ دا پاک پیغمبر نبی جنہاں حضرت موسیٰ کلیم اللہ بے نیازی بار گاد وچ عرض کریں دن بے نیازا میرا خالقا میرا مٹھا ربا میں کو حق وظیفہ صدا سوہا اللہ نے فرمایا موسیٰ کلیم اللہ تو ایہو ورد کیتا کر لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت موسیٰ کلیم اللہ نے آکھیا بے
شان ہے مسلمانو تساں بھی وظائف کیتا کرو اور نمازاں بھی پڑھیا کرو قرآن دی تلاوت بھی کیتا کرو جدا رات تو سوتے کرو کلمہ شریف پڑھ کے سوتا کرو حضور علیہ الصلوۃ والسلام دے غلامو شمع رسالت دے پروانے ہو حضرت علی شان مرتضی کرم اللہ تعالی وجہ الکریم فی حضور دی بارگاہ دے وچ ہے حضور نے فرمایا علی جدا رات تو سوتا کر پنج کم کر کے سوتا کر جدا رات تو سوتے کرو پنج کم کر کے سوتا کر حضرت علی جل مرتضی کرم اللہ تعالی وجہ الکریم صحیح حد جوڑ تے عرض کرے نے یا رسول اللہ پے کہے میں پنج کم کر تے سوتا کراں حضور نے فرمایا جدا سوتا کر 4000 دینار صدقہ دے تے سوتا کر ایک قران دا ختم کر تے سوتا کر دو بندے دی لڑن والے دی صلح کرا تے سوتا کر ایک حج کر تے سوتا کر بیا اور میں مدنی دے درود پڑھ تے سوتا کر حضرت علی جل مرتضی کرم اللہ تعالی وجہ الکریم سے حد جوڑ تے عرض کرے دن یا رسول اللہ میں 4-5 کم کیویں کرے سا اور 4000 دینار صدقہ کیویں دے سا ایک حج کیویں کرے سا دو بندے لڑن والے دی صلح کیویں کرے سا حضور نے فرمایا علی سن کے جدا رات تو سمی 4 دفعہ سورۃ فاتحہ پڑھ تے سمی 4000 دینار دے برابر تے کو ثواب کیتے تے دفعہ کل شریف پڑھ تے سنی تے کوئی ایک قران دا ثواب کیسے اور نو بندے دی جے سلا کراوی دا دفعہ استغفار پڑھ تے سنی جڑا رات دا سنی وقت کو حج دا ثواب کیسے اور میں دی مدنی دی ذات تے تو دا دفعہ درود پڑھ تے سنی اے جڑا تو کم کرے سی ول تیری دنیا وی سوار وے دے اور آخرت وی سوار وے سے حضرت علی جل مرتضی کرم اللہ تعالی وجہ الکریم سی فرمانے حضور اے میرے واسطے حکم ہے جب باقی امت واسطے بھی اے حکم ہے حضور نے فرمایا علی سن کے رے چہرہ کم کرے سے یہ انعام دے سے دعا کرے دو اللہ پاک نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرماوے اللہ اسا کو سونے عمل کرن دی توفیق عطا فرماوے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین